اللہ تبارک و تعالی دی پاک اور بابرکت ذات دا کروڑا بار شکر ہے کہ اس کریم ذات اور میں یہ عظیم ماہ مبارک نصیب فرمایا اور اس ماہ مبارک دی خوشی بھی عطا فرمائی اور اج اساں الحمدللہ عید الفطر ادا کرن واسطے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہاں۔ دعا ہے اللہ تبارک و تعالی اساں سارے دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ سامعین محترم، اللہ تبارک و تعالی دے کریم اور پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر تشریف لے کے آئے تو اللہ تبارک و تعالی نے اس کائنات دے اتے وہ رحمتاں نازل فرمائیاں، وہ برکتاں نازل فرمائیاں جڑیاں اللہ دے محبوب دی آمد تو پہلے کسی نو نصیب نہیں ہویاں۔ سامعین کرام، یہ اللہ کریم دے محبوب دا خاص کرم ہے کہ کریم آقا دی آمد دا صدقہ اللہ تبارک و تعالی نے آسانی رحمتاں اور برکتاں عطا فرمائیاں۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن کہ رمضان المبارک ایسا مہینہ ہے جس کے اندر اللہ تبارک و تعالی نے قرآن مجید نازل فرمایا۔ دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر کہ اسا قرآن مجید فرقان حمید نو لیلۃ القدر دے اندر نازل فرمایا۔ تے ماہ مبارک گزریا ہے اللہ تبارک و تعالی دی عطاواں دا، اللہ کریم دی رحمتاں دا ایک بہت بڑا ذخیرہ اج ساڑے تو جدا ہو چکا، اور کیا خبر ساری زندگی دے اندر دوبارہ یہ رحمتاں اور برکتاں اسان نصیب ہومن یا نہ ہومن، یہ توان اور میں اس چیز دا اندازہ نہیں، لیکن اللہ کریم دی بارگاہ دے اندر یہ دعا ہے کہ اللہ تبارک و تعالی اس ماہ مبارک نو ساری بخشش دا ذریعہ بناوے، اور اج اساں اللہ کریم دی بارگاہ دے اندر حاضر ہاں تو ساری اس حاضری نو قبول فرما کے اپنے محبوب دی غلامی دے اندر اسان دنیا اور آخرت وچ رہنا نصیب فرماوے۔ سامعین کرام، اللہ کریم نے عید الفطر ادا کرن تو پہلے تواڈے اور میرے ذمے کچھ معاملات لگائے ہیں۔ وہ معاملات یہ ہیں کہ اللہ تبارک و تعالی جویں ہر پوری کائنات کا خالق و مالک ہے، اس کائنات دے اندر امیر لوگ بھی موجود ہیں، غرباء بھی موجود ہیں۔ اللہ تبارک و تعالی نے صاحب حیثیت لوگوں کو حکم دیتا کہ جنہاں دی حیثیت نہیں انہاں دی مدد کیتی ونجے۔ سامعین کرام، اللہ تبارک و تعالی نے ساڈے کولوں مال اور جان دی قربانی منگی، ورنہ جڑا رب کریم توان تے میں عطا کر سکدا وہ اس نے بھی عطا کر سکدا جہدے کول ایک وقت دی روٹی نہیں ہے، اور جس دے کول نہیں ہے اگر اس نے نہیں دیندا تو کل تواڈے اور میرے کول بھی واپس لے سکدا۔ یہ اللہ کریم دے فیصلے ہیں۔ اللہ تبارک و تعالی پوری کائنات دا رازق ہے، وہ جس نو چاہے جتنا عطا کریندا، لیکن اسان کی حکم ہویا کہ اگر سارے اندر حیثیت موجود ہے تو اسا اپنی حیثیت دے مطابق، اپنی استطاعت دے مطابق اللہ دی راہ دے اندر خرچ کراں۔ حالانکہ اللہ تبارک و تعالیٰ نو تواڈے تے میرے اس خرچ دی ضرورت نہیں۔ اسان اگر 100 روپے نال 2.5 روپے زکوٰۃ دا حکم ملیا تو جڑا اللہ کریم اسان 100 روپے دے سکدا وہ غریباں نو 2.5 روپے بھی عطا کر سکدا، لیکن اللہ کریم چاہندا کہ اساں اپنے ہاتھ دے نال اللہ دی بارگاہ دے اندر خرچ کر کے اپنے اس 100 روپے نو حلال کر لیواں اور اس دے اندر برکت پیدا کر لیواں۔
اور اگر اساں نماز عید الفطر ادا کرن تو پہلے صدقہ فطر ادا نہیں کیتا تو ساڑیاں نمازاں روزے اور ساری عبادات زمین و آسمان دے درمیان معلق رہندیاں، اللہ کریم دی بارگاہ اس وقت تک قبول نہیں ہونیاں جدوں تک اساں صدقہ فطر ادا نہ کر سکیں۔ صدقہ فطر کے ہے چونکہ ساڈے کول گندم دی فصل ہوندی تو اساں گندم دے حساب نال صدقہ فطر ادا کرنے، اور گندم دا حساب کتنا ہے کہ 2 کلو گندم صدقہ فطر ادا کیتی ونجے، اور فی بندہ فی کس اگر اساں گھر دے 10 بندیاں تو 20 کلو گندم اللہ دی راہ دے اندر تقسیم کرنی۔ تو سامعین محترم ذرا غور کرو کہ اللہ تبارک و تعالیٰ اسان نے صرف 2 کلو گندم سال تو بعد اپنا صدقہ ادا کرن دا حکم دیندا، جڑا رب کریم اسان سارا سال کھویندا تے 2 کلو حکم دے کہ تساں میرے بندیاں دے وچ خرچ کر دو، غرباء دے اندر تقسیم کر دو، تو اللہ تبارک و تعالیٰ یہ تواڈے تے میرے کول صرف خرچ کراونا چاہندا، وہی بارگاہ تے کمی نہیں، وہ سان دے سکدا تو انہاں نوں بھی عطا کر سکدا، لیکن جد اساں اپنے ہاتھ دے نال اپنے رزق جو خرچ کرنے ہیں اللہ تبارک و تعالیٰ نوں ایک گل پسند آندی کیونکہ اس دا حکم ہے، اساں دا حکم بجا لینے۔ اور 2 کلو گندم فی بندہ ادا کر کے ساڑی جتنی نمازیں ہیں، روزے ہیں، عبادات ہیں رمضان شریف دے اندر، اللہ تبارک و تعالیٰ وہ 2 کلو گندم دی وجہ تو قبول بھی فرما لیندا، تے اگر اساں ادا نہ کریں تا انہاں نوں راہ دے اندر روک بھی لیندا، قبولیت انہاں دی روک بھی لیندا۔ 2 کلو گندم دے بدلے اللہ کریم کتنا انعام عطا فرمیندا، یہ اللہ کریم دے محبوب دا کرم ہے۔ ایک شاعر آدھا نا کہ جتھوں ککھ دے بدلے لکھ ملدا، آ اس خزینے دی گل کریے جدی مہک وچ مہکن کل عالم، او دے پاک پسینے دی گل کریے۔ اللہ کریم دے محبوب دی وجہ تو، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دی پاک نسبت دی وجہ تو اساں تھوڑا خرچ کرنے ہیں، اللہ کریم اساں زیادہ عطا فرما دیندا، ورنہ پہلی امتاں جڑیاں ہیں وہ اگر ایک نیکی کرے نا انہوں نے ایک ہی نیکی دا ثواب ملتا ہے، اور اگر گناہ کرے نا تو گناہ معاف ہونے دا سوال ہی پیدا نہیں ہوندا، کسی دے متھے تے لکھ دیتا ویندا ہے کہ اس فلاں گناہ کیتا، کسی دے گھر دے دروازے تے لکھی ویندا ہے، کسی دا گناہ ظاہر ہو ویندا ہے۔ اللہ کریم دے محبوب دا کرم کتنا ہے کہ اللہ دے محبوب نے قدم مبارک رکھیا، اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب دی وجہ تو، تواڈی تے میری وجہ تو نہیں، اساڑی کی اوقات ہے، اساڑی اوقات اس وقت تک ہے جد تک اس اللہ دے حبیب دے غلام ہاں، اگر اس اللہ دے محبوب دے غلام نہ اساڑی کوئی اوقات نہیں۔ اللہ دے کریم محبوب نے زمین دے قدم مبارک رکھیا، آپ دی تشریف آوری ہوئی، اللہ دے کریم محبوب نے نبوت دے اعلان فرمایا، تو اللہ کریم توان اور میں اپنے محبوب دا امتی بنا کے دنیا تے بھیجا نا، تو باقی امتاں اگر ایک نیکی کریں اللہ کریم ایک کو نیکی ادا کرے، تساں تے میں ایک نیکی کراں اللہ تبارک و تعالیٰ 10 نیکیاں دا ثواب عطا کریندا، اور یہ 10 نیکیاں دا ثواب عام حالات دے اندر ہے۔ جمعہ دی نماز ہے، مثلا اگر نماز پڑھتے ہاں گھر دے اندر پڑھ لینے تو اللہ کریم ایک نماز دے بدلے ایک دے ہی ثواب ادا کرے سی، مسجد دے اندر آ کے پڑھ دیاں تو 10 نمازاں دا ثواب ادا ہوندا، جماعت نال پڑھ لیواں 27 نمازاں دا ثواب۔ اللہ کریم درجات بلند کیتے گئے، اپنے بندے دے درجات بلند کیتے مقامات دی وجہ تو، حالانکہ اللہ کریم نے محبوب نے فرمایا کہ میری امت واسطے ساری زمین اللہ کریم نے مسجد بنا دیتی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے درجات بھی بنا دیتے ہیں۔ مسجد بناؤن تو مراد ہے کہ جتھے اساں نماز پڑھ لیواں اللہ دی بارگاہ دے اندر قبول ہوگی سی انشاءاللہ، اللہ کریم ساڈے اخلاص نو قبول کر لے تو نماز بھی قبول ہے، لیکن اللہ کریم نے دس دیتا کہ اگر مسجد ویسو تو ثواب زیادہ ہوگی سی، جماعت نال مل کے پڑھسو تو اور زیادہ ثواب عطا ہو سی، اور رمضان المبارک دے اندر اگر نیکی کرے سو تو 70 نیکیاں دا ثواب عطا ہو سی۔ تو سامعین محترم اللہ کریم نے یہ کتنا کرم کیتا اپنے محبوب دا صدقہ،
اور وقت لیلۃ القدر دے اندر نیکی کرو، اللہ فرمانا 1000 مہینہ تو بہتر ہے۔ لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر 1000 مہینہ تو بہتر ہے۔ بندہ ایک رات عبادت کرے، اللہ تبارک و تعالی 1000 مہینہ دی عبادت تو زیادہ ثواب عطا کر دیندا۔ ایدی وجہ کیا ہے؟ اس دی وجہ صرف اور صرف اللہ دے محبوب دی نسبت ہے، اللہ کریم دے محبوب دا کرم ہے۔ باقی امتاں نے ثواب نہیں ملیا، تو انتے میں ملدا پیا۔ صحابہ کرام نے آقا کریم دی بارگاہ دے اندر عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، باقی امتیاں دی عمر زیادہ ہے، جتنے لوگ آندے ہیں دنیا تے، کسی دی 500 سال عمر آئی، کسی دی 1000 سال ہے، 3500 سال، 900 سال، یعنی مختلف امتاں دی عمر مختلف ہے۔ اساڑی عمر اتنی زیادہ نہیں، اساں نیکیاں کم کر سکساں، تو اللہ تبارک و تعالیٰ نے ساڑھے تے کرم کیتا کہ بندے دی عمر گھٹ ہوئے تو یقیناً وہ کم گھٹ کر سکدا، وہ نیکیاں بھی گھٹ کرے سی تو گناہ بھی گھٹ کرے سی۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے کتنا کرم کیتا کہ ساڑھی عمر کم ہے، اسا اگر عمر دے اندر گناہ کرنا چاہاں تو انہاں امتہ تو گھٹ گناہ کرساں جنہاں دی عمر 3500 سال آئی، جنہاں دی عمر 5000 سال آئی۔ ساڑھے کول تو 50-60 سال عمر ہے، اسا کتنے گناہ کر لے ساں۔ لیکن جدہ نیکیاں دی واری آئی، اللہ تبارک و تعالیٰ نے رمضان المبارک جیسی نعمت عطا کر دیتی، لیلۃ القدر جیسی نعمت عطا کر دیتی، جمعۃ المبارک جیسی نعمت عطا کر دیتی، تاکہ اسا ایک نیکی کراں 70 نیکیاں دے ثواب عطا ہو جائے۔ اگر اسا نیکیاں کرنا چاہاں تو انہاں لوگاں تو اس 50 سال دی عمر دے اندر اسا زیادہ نیکی حاصل کر سکتے ہیں جڑی انہاں 1500 سال 2000 سال دے اندر بھی حاصل نہ کیتی اسی۔ وجہ کیا ہے کہ ایک نیکی دے بدلے ایک نیکی انہاں ملدی ہے، تو سے میں ایک نیکی کراں، اللہ تبارک و تعالیٰ 70 نیکیاں دے ثواب عطا کریندا۔ بعض ایسے معاملات بھی ہیں جنہیں اللہ تبارک و تعالیٰ 700 نیکیاں بھی عطا فرما دیندا۔ یہ اللہ کریم دے فیصلے ہیں، تواڈے تے میرے اس تے کوئی اختیار نہیں، اور جس نو چاہے جتنا چاہے عطا کرے۔ تے توان تے میں نے اتنا عطا کیتا کہ اساں اللہ دی بارگاہ دے اندر ایک دفعہ حاضر ہو ویاں، اللہ تبارک و تعالیٰ جڑی عطاواں کریندا اس دا تساں تے میں حساب بھی نہ لا سکدے۔ تے سامعین اکرام، یہ اللہ کریم دا خاص کرم ہے کہ اس توان اور میں اے ماہ رمضان مبارک عطا کیتا، اور اج اس دے بدلے دے اندر اللہ تبارک و تعالیٰ نے یہ عید الفطر دی نماز عطا کیتی۔ یہ عید الفطر انہاں لوگوں واسطے انعام ہے جنہاں سارا مہینہ اللہ کریم دی اور دے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضری لا کے عبادات کیتیاں۔ اللہ کریم اس پاک دن دا صدقہ انہاں سارے لوگوں دی عبادات نو قبول فرمائے جنہاں نے اللہ اور اس دے محبوب صلی اللہ علیہ وسلم دی رضا دی خاطر عبادت کیتی۔ سامعین محترم، اللہ کریم نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، میں تن کثرت عطا فرما دیتی۔ اللہ کریم دے محبوب نو ہر معاملے دے اندر اتنی کثرت عطا ہوئی کہ تساں تے میں او دے بارے اندازہ بھی نہ لا سکدے۔ اگر اللہ دے محبوب دی امت دی گل کیتی ونجے تو اللہ دے کریم محبوب نے فرمایا قیامت والے دھڑے 80 صفاں حسن سارے لوگاں دیاں، جتنے لوگ آسن ساری امتاں دیاں 80 صفاں حسن۔ ہن ایک صف دے اندر کتنے عرب لوگ حسن، کتنے خرب لوگ حسن، یہ اللہ کریم جاندا، لیکن اللہ دے محبوب نے یہ دس دیتا کہ صفاں 80 بن سن، اور انہاں 80 صفاں دے وچوں 80 نے 120 صفاں حسن، 120 صفاں دے وچوں 80 صفاں اللہ دے محبوب دی امت دی حسن، اور 40 صفاں حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنے بھی انبیاء کرام آئے انہاں سارے دیاں ملا کے 40 صفاں حسن۔ تے تواڈے تے میرے محبوب نے اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب نے ارشاد فرمایا کہ میری امت دیاں 80 صفاں حسن۔ تو اللہ کریم نے امت دے معاملے چ اپنے محبوب نو کثرت عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ نے رتبے دے معاملے چ بھی اپنے محبوب نو کثرت عطا فرمائی۔ اور بعض علماء کرام کوثر تو مراد جامع کوثر لینے کہ قیامت ال جڑے جدہ کوئی چیز نہ ملتی پئی ہو سی،
کوئی کسی دا پرسان حال نہ ہو سی، اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم حوض کوثر تے کھڑے ہو کے اپنی امتیاں نو جام کوثر پلا رہے ہو سن، اور جڑا بندہ وہ کوثر دا ایک پیالہ پی لے سی نا، 70,000 سال دا دن ہے میدان محشر دے اندر گرمی دی شدت دی انتہا ہو سی، دوزخ اپنی بڑاس جڑی ہے وہ میدان محشر بہر کٹ رہی ہو سی، اس حالت دے اندر کہ جدہ سورج سوا دن سے دی بلندی تے ہو سی، اتھے اگر بندہ 1000 گلاس بھی پانی پیوے انسان دا کم نہیں چل سکتا، لیکن اللہ دے پیارے محبوب دی بارگاہ جو ملیا ہے ایک پیالہ، علماء اکرام فرماتے ہیں کہ 70,000 سال دا دن ہے اس بندے نو پیاس نہ لگ سی، تانبے دی زمین تے چل دے ہویاں سورج سوا نیزی دی بلندی تے ہوئے، دوزخ دی بھڑاس آ رہی ہوئے، اتنی شدت ہوئے، اللہ کریم اپنے جلال دے اندر ہوئے، لیکن جڑا بندہ اللہ کریم دے محبوب دے ہاتھ مبارک جو ملنا ایک پیالہ پی لے سی نا، اس نو پورے 70,000 سال دے اندر پیاس دی شدت محسوس نہ ہو سی۔ تو سامعین محترم، یہ حوض کوثر کین مل سی؟ حوض کوثر لیون واسطے اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا کہ میں حوض کوثر تے موجود ہو سا اور اپنے امتیاں نو جام کوثر پلا رہا ہو سا۔ اللہ دے محبوب دا امتی ہونا شرط ہے، اللہ دے محبوب دی کولوں حوض کوثر تو جام کوثر ملنا یہ وہ مقدر ہی ہو سی جڑا اللہ دے محبوب دا امتی بن کے دنیا تو گیا ہو سی۔ اور وقت امتی کیمیار ہو سی جڑا ساری زندگی روزے رکھے ہو سن۔ دیکھو نا اسا روزے رکھ دیاں، کوئی بندہ 5 روزے رکھدا، کوئی 10 رکھدا، اللہ کریم اپنی بارگاہ دے اندر قبول فرماوے تو او دی بارگاہ دے اندر ایک نیکی بھی اگر مقبول ہو ونجے تو انسان دی ساری برائیاں دا بدلہ ہو سکتی، بڑا غفور رحیم ہے۔ لیکن تواڈے تے میرے اندر ایک ذہن بن گیا، اساں اعمال والے پاسے توجہ نہ دیندے اور ہر وقت ساری گل کہ اللہ دی رحمت ہو سی، بے شک اللہ تبارک و تعالیٰ دی رحمت تو ود کے کوئی چیز بھی کوئی نہیں۔ تساں تے میں رات دن مسجد دے اندر اللہ دی بارگاہ دے اندر سجدے کریندے رہواں تے اگر اللہ دی رحمت نہ ہوئے اساں کچھ بھی نہیں مل سکتا۔ اور اگر انسان ساری زندگی گناہ دے اندر مبتلا رہے تے اللہ دی رحمت ہومن لگے تو حضرت بشر حافی رحمت اللہ تعالیٰ علیہ آپ گانے دی محفلیں چراندے ہیں، ہر وقت گانے سندے ہیں، اور ایک دن ایک اللہ والے نے آ کے پیغام دیتا کہ ونجو بشر نو کہ میرا پیغام دو کہ تیرے کول اللہ دا پیغام آیا۔ تو جدا قاصد اندر گیا نا، آپ گانے سننے مبتلا ہیں، گانے سندے پے ہیں، تو قاصد نے ونج کے دسیا کہ تین اللہ تبارک و تعالیٰ دا پیغام آیا۔ تو آپ جتیاں لا کے بیٹھے ہیں، جتیاں نہیں پائیاں، اور فوراً دوڑ کے بہر آئے کہ میں اتنا گناہ گار اور اتنا خطا کار انسان ہاں، میرے دل اللہ تبارک و تعالیٰ دا پیغام حیرانی دی گل ہے، جتیاں نہیں پائیاں، بہر آئے اللہ دے ایک پیارے ولی موجود ہیں، جب انہوں نے نظر دوڑائی نا تو حضرت بشر حافی نے ولی بنا دیتا۔ تو اللہ کریم اگر بخشش کرن تے آوے تو کسی اللہ والے دی نگاہ ایک دفعہ ساڑے نظروں دے وچ آ ونجے، اللہ تبارک و تعالیٰ ساڑے سارے گناہوں کو معاف کر دے۔ اور آپ بشر حافی مشہور ہو گئے، یعنی ننگے پیر والے۔ حافی کا مطلب ہے پیرو ننگا۔ پیرو ننگا کیوں ہیں کہ وہ پیرو لا کے بیٹھے ہیں اور دوڑ کے بہر آئے اللہ کریم دا پیغام سن کے۔ تو سامعین محترم، اسا جتنے گناہ گار ہوا دن 5 دفعہ اللہ دا پیغام آندا، 5 دفعہ حی علی الصلاۃ حی علی الفلاح دی صدا بلند ہوندی، آؤ نماز والے پاسے، آؤ کامیابی والے پاسے۔ تو سامعین محترم، اگر ساڈے اندر حضرت بشر حافی جیسا جذبہ پیدا ہو وجے اور اساں اپنے گناہ گار ہون دی باوجود بھی اگر فوراً اللہ دی بارگاہ دے اندر آوے ساں تو یقیناً اللہ تبارک و تعالیٰ دی رحمت بہت وسیع ہے۔ تو رحمت لیون واسطے کوئی بہانہ ہوندا، نماز ایک بہانہ ہے اللہ دی رحمت حاصل کرن دا، اے روزے رکھنا ایک بہانہ ہے، لوگاں دی مدد کرنا بہانہ ہے، اللہ دی رحمت تے بے بہا ہے۔
اس دی رحمت اس طرح لوٹائی جا رہی کہ ماہ مبارک گزرا ہر رات نو اللہ تبارک و تعالیٰ دا اعلان ہوندا کہ ہے کوئی میری بارگاہ چ منگن والا، وہ منگے تو صحیح میں عطا کر دوں، ہے کوئی طلبگار طلب کرے میں وہی طلب پوری کر دوں۔ اللہ کریم تو اعلان فرما رہا ہے تسا منگو میں عطا کراں، لیکن اساں اے پورا مہینہ سہ کے گزار دیتا، پورا مہینہ اللہ دی عبادت تو بغیر گزار دیتا۔ تو سامعین محترم اساں اپنا محاسبہ کرنا چاہیے، اساں نہ کھاں اساں بڑے نیک ہاں، بڑی نمازاں پڑھیاں، بڑے روزے رکھیں، بڑے قرآن دی تلاوت کیتی، اللہ کریم جتنی اساں توفیق عطا فرمائی اتنی اساں عبادت کیتی، لیکن اللہ کریم دی بارگاہ چ دعا کراں کہ اللہ تبارک و تعالیٰ اساں اس تو زیادہ توفیق عطا فرمائے۔ حضرت پیر میر علی شاہ صاحب کو ایک بندہ آیا، اس آ کے آخیا کہ حضور میں بڑے وظیفے کیتے ہیں، ساری زندگی گزر گئی وظیفے کرنیاں، لبھی کوئی شے نہیں۔ آپ مسکرائے اور آپ جواب دیتا اللہ دے بندہ کہ اللہ کریم دی طرف تین توفیق ہوئی ہے تو اللہ دے ذکر کرندا پیا، اگر اللہ تبارک و تعالیٰ تین توفیق ہی نہیں دے وظیفہ کرن دی تو تین وقت کوئی شے نہیں لبھی، اے اللہ دا کرم تین مل چکا کہ تو ساری زندگی گزار لی وظیفیاں دے اندر۔ تو اسا آدھے نا وظیفہ کیتا، اصل جیسا وظیفہ اس تو کرنے 20 داڑے 25 داڑے وظیفہ کر کے کوئی شے منگنے اللہ دی بارگاہ چ، کدے کوٹھی منگدیاں، کدے بنگلہ منگدیاں، کدے کار منگدیاں، کدے کوئی اور چیز منگدیاں، منگنا اسی دی ذات کولو انشاءاللہ عطا کرن اللہ، یہ منگنیاں چاہیے چیزاں وہ دی ذات کولو منگنا گناہ نہیں، لیکن اسا جانا نا کہ کار منگیے تے کار نہیں ملی 40 داڑے وظیفہ کر کے تو اسا نبی کوئی شے نہیں، لیکن 40 داڑے اللہ دی بارگاہ چ قرب تے لبیا نا، کار نہیں ملی، بنگلہ کوٹھی نہیں ملی، لیکن اللہ دی بارگاہ سجدے تے لبے نہ 40 داڑے، تو وظیفہ کرن تو بعد دعاواں منگن تو بعد اگر کوئی شے لبدی نہیں تو مطلب یہ نہیں کہ اساں لبیا کوئی نہیں، اساں اللہ دی بارگاہ لبھی ہے، وہ 40 داڑے اساں اللہ دی بارگاہ دے اندر جھکتے رہے ہیں اور کامیاب ہونے دی نشانی ہے، تو ضروری نہیں جڑی شے اساں منگاں وہ ظاہری طور تے انجار ملے، اللہ تبارک و تعالیٰ دے کرم ہیں کہ اساں یہ بہانے بنائے اساں اپنی بخشش دی طلب واسطے، رحمت دی طلب واسطے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اساں اپنی زندگیاں اپنے کریم اور پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ دی عین مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔